نبی زیارت کرائی، فرمایا تیری دعا قبول ہو گئی، اگر ہن مقام پاونا چاہنا ہے کہ فلسطین چھوڑ دے شام ٹروائے۔ جڑے مسائل دے عاشق لوگ بیٹھے ہو نگاہ میرے پاس رکھ، بسم اللہ بھائی بادیاں نے پردے ہوئے، فلسطین چھوڑ دے، بولو بولو میرے نام میں بالکل قریب آ، فلسطین چھوڑ دے کتنا ٹروائے شام۔ اس رات قافلہ تیار ہے شام دے ملک تو، جڑے شام دے زائرین بیٹھے میری گواہی دے سن، اپنا ساز و سامان چایا قافلے نال سفر کیتا، دمشق دے شہر وچ پہنچا، مسجد بنو امیہ دے نال اوپے پاسے، اج بھی عیسائیاں والا کلیسا گرجا موجود ہے، قیس آ کے رہائش رکھی، عبادت کریں دن، عبادت کے بعد دعا ہی کمنگ دن، مالک مقام عطا کر، مالک مقام عطا کر۔ ماتمیو ترائے چار راتاں گزریاں، دوسرے دفعہ عیسیٰ نبی وقت خواب کہ اگر ہن مقام پانا چاہنے، اگر ہن مقام پانا چاہنے، یہ شام چھوڑ دے کوفے دے شہر ترون، کوفے کٹا پہنچے کیس ترو تے باوے کن کر بے، جدا حسین دا وکیل کلا مارے شاید تیری توجہ کوئی نہیں مسئلہ والے پاسے، کوفے کٹا پہنچے کیس جدا حسین دا وکیل مورو کلا مارے، ایک مسافر مری جانا نہ ڈٹھے، ہزارہ مارنا نہ ڈٹھے، ذہن وچ کچھ ہور خیال ہے، میرا نبی جائیں تبدیل کرن دے حکم تے دیندے، میرے تے اعتراض نہیں پیا کھلدا، کم کیڑا کراں، مقام کی بھی مل سی، ختم ہو گئی میری نوکری، میرے حق وچ میری امید تو زیادہ تسن دعا کم چھوڑی۔ ماتمیو ذوالحج گزر گیا، اکیٹ ہجری محرم دا چن چڑھ گیا، پہلی رات لتھی، تریجے دفعہ عیسیٰ نبی خواب زیارت کرائی، پیشانی چن کے فرمایا تیرا مقام کی بلے نہ ودے، تیری منزل تیرے بالکل قریب ہے، اگر ہن مقام پاونا چاہتے ہیں کہ کوفہ چھوڑ دے کربلا کرو، تھکے نہیں خدا واسطے، تھکے نہیں خدا واسطے، یہ کوفہ چھوڑ دے، بولو کتنا ڈرون، ایک دفعہ کچھ نہ زبان کرو کتنا ڈرون، کیسا دن میں زین میں بسم اللہ کرا بابا میں نے نو کرا، یہ کوفہ چھوڑ دے بابا ہاتھ نہیں بننے دیا، یہ کوفہ چھوڑ دے کتنا ڈرون، بولو کربلا، زین سوچنے کربلا دے میدان وچ مسلمان دیا آپس جنگ، میرے مقام دے جنگ نال کیا تعلق ہے، ادن خیر نبی دا حکم ہے، میں اپنا ساز و سامان چے پہلی محرم دی صبح ہی کربلا دے بنے تے نگاہ میرے پاس رہا بھائی آخری حلالی تک ادے کربلا دے بنے تے، میں اپنا خیمہ لے ادے انہوں میں خیمہ لے، اے جملہ میں اپنی ماما تے بھیڑا دی خاطر پڑھنا چاہتا، ادے انہوں میں خیمہ لے، انہوں بطول دے پتر دے خیمے آ لگے، ادے جیو جو ڈی گزرتا ہے مارنا لے ودد گئے نے بھیڑ جائی تبدیل کرے دی گئی، صدقے صدقے سینے تے ہاتھ مار کے آ گئے حسین تیری غربت بسم اللہ، ادے مارنا لے ودد گئے بھیڑ پریشان تھی دی گئی، ادے میں کوئی گل دی سمجھ نہیں آتی، نگاہ میرے پاس راوے ادے میں کوئی گل دی سمجھ نہیں آتی، جڑے خود کو مسلمان آ دے ہیں وہ ہر ویلے شراب پیوے نا، جنہاں کو باغی آ دے ہیں انہاں دے خیمے وچ قرآن دی آواز آ گیا، بابا جی یہ جملہ انہاں بندہ دی خاطر آ کے بیان کر کے ممبر محترم دے حوالے کرنا چاہنا، جنہاں دے گھراں دے اتے علم عباس لگا ہوئے، کیسا تے چونکہ میرا خیمہ ہے کربلا دے بننے تے، جیڑے یزیدی سپاہی راز دی گل اپنے خیمے وچ نن کھول سکدے، میں کو پرایا تے غیر سمجھ کے میرے خیمے چ راز کی گل کھلتی آئی، ادا جگہ میری خیمے چ بہ کے سر چاہے انہوں بندہ کی خاطر جملہ آخر لگا، میں پہلے آتے جنہوں کے گھروں کے علم عباس لگا ہوئے، ادے جیڑی گل اپنے خیمے چ راز کی نن کھول سکتے تے میرے خیمے چ کھولنا، ادے انہوں دیا دلوں دیا گلوں کو پتہ لگتا ہے، بھاویں 9 لاکھ آئی بھاویں 2 کروڑ آئی، انہوں دیا راز دیا گلا تو پتا لگتا ہے، سارے ڈر رہے ہوئے عباس دے امیر ہے، یہ بندہ چاہے جملے تے ہے نہیں کیتے امیر بن کے زور دے بیٹھے ہو، صدقے صدقے اوے چاہ رہو نا جی میں علی دیاں دیاں چاہ، ایک بھائی کوا دیا غازی لے گیا تو برکا سو کھا راسی، غازی لے گیا تو دور سو کھا راسی، کیا سن دے بیٹھے ہو، اے عباس ختم ہو گئی میری نوکری،
کیا ڈیچے کربلا دے جنگل نہیں، جنت دا ایک باغ ہے، اس باغ وچ 24,000 نبی دی کرسی لگی ہوئی، سارے نبیاں دے کالے لباس، نگاہ میرے پاس راوے بھائی، سارے نبیاں دے کالے لباس، ادھا دی کرسی تے کائنات دا آخری نبی بیٹھے، ادھا میں نہیں دپیا ہم ایک نبی اٹھ دے آ کے آخری نبی کو حسین دی بکان دے دے، ادھے وقت بھی اچھے تے توجہ ہی کوئی نہیں مسائب والے پاس، ادھے وقت بھی نبی اٹھ دے بیٹھے ہوئے نبی کو حسین محمد کو حسین دی مکان لیتی اس مکان لیون دے پاس میرے پاس اشارہ کی تسکائس کل دی تیرے مقدر دے جاگر دی محمد دے سامنے میں کوئی شرم سار نہ کرے صدقے تھکے نہیں خدا واسطے محمد دے سامنے میں کچھ انسان نہ کریں یہ کہ میں کچھ پوچھن دا ارادہ کیتا ہے مگر میری اکھیں تو میرا نبی او چلو گے ادے ہن تک تا میری برداشت رہی ہن ایو جی منظر میرے سامنے ہے میری برداشت مک گئی مرشد میں سجے نہ کھڑتا حسین دے صحابی دی برداشت مک گئی رب جانے کے نرم نے لذدار جملہ کی میں برداشت کرے سن آدھے پہلے تھے نبی آنے رہے ہون آئیے میری سین جناب مریم آدھے وال کھلے ہوئی والا مچ خاک محمد کو حسین دا پرسا رتس محمد دے بعد محمد دے ہکر لی جی کو حسین دے مکان لیتی اس وال میرے پاس اشارہ کی تس گائیس کل دنی تیرے کی تے بہت بڑے امتحان دنی ہے محمد دے ہکر لی جی دے سامنے میرا سار شرم تو نہ چکا میں قدیمی عددارو کیسے دے کچھ پچھن دا ارادہ کی تم مگر میری آنکھیں تو میرا نبی ہو جلو گے ختم ہو گئی میری نوکری آدھے جرے کربلا دے میدان اچ میری آنکھ کھلی املے جنگ دے تبل وجھ دے پہن آدھے میں 72 دی بہادری دیچھی 9,00,000 دی بزدلی دیچھی رونی تو سار چاہے آدھے میں حسین دے بچلے دے سینے پرچھ لگ دی دیچھی قاسم دی لاش دے گوڑے بھج دے دیچھے اسر دے گلے چترائے نوکالا تیر لگا دیچھا روم نہیں کرے کہ میرے پاس ہے دے دی گرنا چاہے ماں ہائی دی گرنا چاہے ماں کربلا دی گرم ریت کو ماں دی جھولی سمجھ کے اکبر دا بابا نہیں لے چھے صدقے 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 اکبر دا بابا بولو علماء تو سمجھن دے ہو میں نمبر پڑھ گیا تھا معافی منسان دے علماء تو سمجھن دے ہو آدھے جس ٹائم لکھیں علماء تو سمجھن رکھتے ہو 9,00,000 چو 40 قاتل مارن کی تے چورن قریب آگ کے 3 حالت دیکھ کے ڈر گئے دہ بچے دہ مزید قریب ہے 9 ڈر گئے ایک کو بچہ جے کوشن میں رہ دیں سارے لعنت کرو اس قبیلے تے قریب ہے میرا بہن اس کو قریب ہے حسین سر چاہ میں آ گیا بطول دے بچڑے قبضہ تلوار تو مت چے شمیر ای 9,00,000 دی فوج چ تیرے کول وڈا بد بخت کوئی نہیں جڑا میرے قتل چھت پاوے قبر دی کندھا تک رومڑی تے نوکر دا جملہ سنے ایک کمینے دے جسم وچ لرزے کپ کپی اپنے خیمے چا ڈٹھے عمر ابن سعد پیر دی چوکر ماری ہے کتا ابن کتا داوے تا بڑے کیتے ہن کلا مرے سا بھیڑی دے سامنے مرے سا 13,000 روپے نال مرے سا کلہ بچہ بیٹھے مرے دا کیوں نہ توڑے دشمن ہے اٹھی کھڑو تے تے مرے سا بات وچ پہلے ایک گل دا جواب دے تے ساڈے نال ایڑا وڈا دھوکا کیوں کیتا ہے عمر بن سعد دے کیڑا دھوکا اتے تو انے ون حسین کمارا تے دا خنجر چا کے قریب وینا صرف حسین نہیں 124,000 نبی نظر آ صدقے ملتان دی نگری ہے شاہ شمس دی دھرتی ہے بسم اللہ یہ حسین کا قتل نہیں بسم اللہ نبیان کا قتل ایو منہ اپنے خیمے تو باہر کیس کر دے دے عمر بن سعد نگاہ پئی میرے پاس دکھائے بھائی عمر بن سعد نگاہ پئی ہے سعد علیہ سپاہی کے بعد ہے اے بندہ میرا بہن شروع مرشد اے بندہ میں کو لباس کو مسلمان نظر نہیں آنا ای کو نہیں پتا حسین کون ہے جانا بندہ خدا واسطے ای کو نہیں پتا بولو جو حسین ہے اور حسین دا قتل ادھر تو چکرے میں ہے مقصد جی کامیاب ساری گردن دے حسین دا خون نہ سی سامنے آکھڑے نہ پوچھے نے جواب ملے کیس کتھوں ہے شہر رام وچوں
کیوں ہے روزی روٹی دی خاطر سن سے آدھے میں شیا آدھے میں کوہنج نہیں آدھے لفظ میں پر نہیں پھرنا تھے آپ پہ ایک کتے کا بچہ آدھے بہو کچھ کما کے دا اسیا بیٹا چھوٹا جہاں ہے کم کر جا اتنا کچھ دے سا عمل علی رسول تے نمک سی کیسا دے کیڑا دے او جڑا غریب نہیں لتھا بیٹھا امیر بن کے نہ سننا اوے سننا جی علی دی ہتھیاں چاں او جڑا ٹپے دی کیڑ نال غریب نہیں لتھا بیٹھا پنجی کمارا کیسا دے بڑے بڑے کام کی تنی میں کلی وی صدا دے رات پر کو پرچھی ماری اتنا وی صدا راجے دی بازو کو کیسا دے عمر ابن سعد میرے کول ٹائم کونی اے تلوار ہے بس کیس تلوار پکڑیے چار قدم تے کیس گیا اسے حد بدی کھڑوتا ہوں چار قدم تے کیس گئے پیچھے عمر ابن سعد تلماری ہے کیس ایک دفعہ بالا کیس واپس والے عادت ہے بندہ کدے نہیں مارا تھا قتل کدے نہیں کیتا ڈرے نہیں چھکے نہیں ایک ذرا مرے سے غریب دنیا تو ٹوٹ گئی سی کیسا تھا رشتہ جو پہ اتنا زخمی ہے جو پیچھو کنڈ پیچھو کھڑوتا ہے بندہ نظر آندے ہمارے میرے سادہ دے یا غلط فہمی تیرے ذہن چوں کٹن کی تے گزر دم انہاں زخماں دی پرواہ نہیں سی جڑے جسم تے ہن نہیں سی جکر چک بیا در دے جڑے غریب کو مکائی بیٹھے کیسا دے کیڑا اے کتے دا بچہ دے جکر چ در دے اس بھیڑ دی چاہ صدقے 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 بسم اللہ بسم اللہ دے دریا ہی کا حملہ کرے سلام تاری محبت بسم اللہ ہوں قائس حسین رکھوے ہوں تو یاد آسن نے پچھلیا گلا کے جڑیاں تو وہیں قائس خود منگا رہا قائس تو بابا عبد النسیم منگا رہا وہ پوری کتنا پیتی دیے بولو بولو میرے نام کربلا بادشاہ خود فرمان نہیں کہ جڑے صحابی اللہ نے میں کو عطا کیتے وہ میرے نام محمد کو بھی عطا قیس تر پائے حکمران پیان دائے جڑا پترہ بھیراوان دماؤ تا مکہ بیٹھ کولا کھڑے زخمی مظلوم دنیا دے ظلم دا نشانہ سر چا میں آگیاں حبیب شاہ جی اگلے لفظ میں پڑھنے پہلے نہ کڑ صحیح ونا جگو قیس زخمی آکھے او کتنا زخمی آئے میرا جملہ ملتانہ لے ہو تیرے چوتھے امام دکھ بندے پوچھے مولا کربلا دے میدان چ تیرا بابا کتنا زخمی آئی امام فیروز دی انگوٹھی پائی ہوئی ہائی لہا کے ساحل دے سامنے کیتی فرمایا انگوٹھی دے نہ پائے آدھے ہاں مولا سرکار فرمایا انگی نے جتنی چھائی خالی کوئی نہیں جتا زخم نہ ہوئے کتھائی نیزیاں دے زخم کتھائی تلواراں دے زخم کہے سامنے آ کر زخمی مظلوم سرچا میں آ گیا حسین کوئی جواب نہیں دیتا دوجے دفعہ کلماری اس او تیران دے پتھران دے چٹے آ دنیا دے ظلم دا نشانہ سر چا میں آ گیا کیسے گل کی دیئے حسین قبل تلوار تو متھا چا کے آکھائے کیس آ گئے زخمی دے منہ اپنا سڑیا قدم تے متھا مار کے آدھے دنیا دے ظلم دا نشانہ تو میدان جان دے سیدہ دے صرف تے نانا جان دا جیڑیا دعائی منگدا رہے جیڑی جیڑی چھات منگدا رہے شرما کے نہیں بھائی
and you should agree with